او جس نبی دیاں نافرمانیاں کرنے او نبی ساری ساری رات اپنی امت واسطے روندہ رہا وے او جس نبی دیاں اج نافرمانیاں کرنے او نبی ساری ساری رات اللہ میری امت نو جنت عطا کر دے اللہ میری امت نو بخش دے اور میرا نبی ساڈے واسطے دعاواں کردا رہیا ہے اللہ انہاں تے عذاب نہ آوے او جڑے زلزلے اوندے نے او سانو سوچنا چاہیے اللہ فکر دیندے نے او بے فکری دی زندگی گزارن والے ایک نہ ایک دن میری عدالت اندر آ جانا او طاقتاں تے مان کرن والے او ایک دن میری عدالت اندر آ جانا ہے او زنا کرن والے ایک نہ ایک دن میری عدالت اندر آ جانا ہے او شراباں پین والے او ایک نہ ایک دن میری عدالت اندر پیش ہونا ہے یتیمہ دا مال کھان والے او ایک نہ ایک دن میری عدالت اندر پیش ہونا ہے او دس ناسی رب نو کی جواب دیواں گے او نانا میرا ویر اللہ دولتاں دے وینا آجزی والی زندگی گزاریا کر اللہ کوٹھیاں دے وینا آجزی والی زندگی گزاریا کر اللہ نے مال عطا کیتا وے آجزی والی زندگی گزاریا کر اللہ نے حسن و جمال عطا کیتا ہے آجزی والی زندگی گزاریا کر اللہ نے علم عطا کیتا ہے آجزی والی زندگی گزاریا کر او مسلمانوں پہلا وڈا تکبر میں ایک مثال انج دیواں اے مولویاں دے وچ سب تو زیادہ تکبر ہے اللہ دے ولی بھی ہیں اج مولوی اپنی آواز سے بڑا مان کردا وے او میری آواز ہی کسے دی آواز نہیں او جنہ میرے کول علم ہے او میں ہاتھ بن کے مولویاں نو کہنا چاہنا وا اپنی آواز سے تکبر نہ کریں اپنے علم تے تکبر نہ کریں اپنے حسن و جمال تے تکبر نہ کریں آواز عطا کرن والی ذات میرے مالک دیئے اوہ تکبر نہ کریں علم تینو رب نے عطا کیتا ہے آج 2 گھنٹے تکبر تے تقریر کر کے تے مولوی باہر نکل دائے دس دے او مسلمانوں اوہ کدی تکبر نہ کرے آجے اوہ 2 گھنٹے کھپ کے جدو باہر نکل دائے اے دی اندر بڑا تکبر ہے او جڑا لوگاں نو پیا دس دے تے سدھے منہ نال کسے نال گل نہیں کردا او جدو 2 گھنٹے تقریر کر کے اے باہر نکل داوے تے صحیح ہاتھ نال سلام بھی نہیں لیندا اج 3 انگلاں نال سلام لیندا ہے اوے کوئی فائدہ نہیں اے تیرے علم دا اوے کوئی فائدہ نہیں تیریاں تقریراں دا جے تیرے اندر تکبر ہے او مسلمانوں میں کہنا وا اے دنیا دے خطیب رل جاون اے دنیا دے عالم رل جاون میرے نبی دی جُتی دا مقابلہ بھی کوئی نہیں میں کہنا وا اوے میرے نبی تو وڈا خطیب کوئی نہیں اوے میرے نبی تو وڈا عالم کوئی نہیں اوے میرے نبی تو زیادہ کسے کول علم کوئی نہیں اوے میرے نبی تو سونا کوئی نہیں اوے میرے نبی تو اعلیٰ مولوی کوئی نہیں خطیب کوئی نہیں اوے میرے نبی تو سونا حسن و جمال والا کوئی نہیں اوے جنو اللہ نے پوری کائنات دا سردار بنا دیتا وے اوے ویکھ میرے نبی دی زندگی اج 4 جلسے کر لوے اج 4 جگہ تے جاندا ہے اے دے پیر زمین تے نہیں لگ دے اوے نانا عاجزی والی زندگی گزاریا کر اوے بندہ ہووے او مسلمانوں پتہ دینا او جنہ درختاں دے اندر او جڑے درخت سخت ہونا جدوں طوفان آندا وے او جڑے درختاں دے اندر لچک آ جاوے او جڑے جھک جاندے نے ٹوٹ دے کوئی نہیں تے جڑے آکڑ کے کھڑے ہو جاندے نے او جنہ دے اندر آکڑ آ جاندی ہے او جدوں طوفان آوے انہاں دیاں آکڑاں ٹوٹ جاندیاں نے اسی طرح کیا فرمایا مان نہیں کرنا اپنی آواز سے اوے مان نہیں کرنا اپنی ہم دولتاں تے او میرا رب جب دولتاں عطا کرن تے آوے اللہ دولتاں عطا کر دیندا ہے او میرا رب رات دے بادشاہ نو او دن دا فقیر بنا دے وینا او میرا رب چاہوے تے اے غریباں نو امیر بنا دے وینا عزت ذلت دا مالک میرا رب ہے او مسلمانوں جے اللہ نے مال عطا کیتا ہے اللہ نے حسن و جمال عطا کیتا ہے اللہ نے